ذکر نبی دا اس ویلے دا اور جڑا چاندے چاہے ایتھے ہونے رہنا ہے جنہیں حضور دا ذکر سننا ہے ذکر نبی دا اس ویلے دا جدو کونو مکان بھی نہیں سی نہ چند نہ سورج تے نہ تارے اُدو کونو مکان بھی نہیں سی اے آزم آدم ہوا والا اے آزم آدم ہوا والا اُدو نام و نشان بھی نہیں سی حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اللہ نے بڑا حسن عطا کیتا ہے اللہ نے تانوں بڑا سونا بنایا ہے اے لجپالا یوسف علیہ السلام نو مصر دیاں عورتاں نے ویکھیا اپنی انگلیاں کٹ لیاں جے کدی میرے سونے نو دیندیاں اپنے دل باہر کٹ کے رکھ دیندیاں تے اللہ حضرت نے بڑے کمال دی 81 تا ترجمانی کر کے آکھیا ہے اللہ حضرت نے کیوں خوب آکھیا ہے اے ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا اوہ فراش دے بغیرت جننے مرضی جمع ہو جان اور پاکستان دے مولوی جننے مرضی جمع ہو جان اوہ حضور دی شان دے رب نے بنائی ہے اوہ شان قیامت تک جاری رہنی ہے اللہ دا قرآن آنے سونیا کلو من علیہا فان اے ذکر قیامت تک جاری رہنے ہر چیز میں فنا ہو جانے وَيَبْقَا وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ سونیا میں قیامت تک ہونے اے تو بھی تیری ذات ہی ذکر کر دیا سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو آلہ ہمارا نبی سب سے اعلیٰ ہو آلہ ہمارا بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے اعلیٰ ہو آلہ ہمارا نبی سب سے اعلیٰ ہو آلہ ہمارا نبی سب سے اعلیٰ ہو آلہ نہیں تو میرے پیر تاجدار گولڈوی دی گل کر لئیے میرے پیر تاجدار گولڈوی فرما دینے مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلف دی اکھ مستانی ہے مخمور اکھیاں ہنوت بریاں اس صورت نو میں جان آکھاں کے جانے جہان آکھاں سچی آکھاں رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں پاکستان دے ملہ ڈیڑھ کے ٹھداڑی رکھی آدھے نے میں نبی ورگا نبی میرے ورگا میں کیا ملہ جی تسی بھی اپنے ابے ورگے نہیں ہو سکتے تسی میرے محمد ورگے کے جو ہو سکتی ہو میں کیا ملہ جی پہلا اپنے ابے ورگا تے ہو گیا پھر حسین دے نانے ورگیاں گلہ بھی کر نہیں ایتھے تے جنہ دیاں تحجہ دیاں نمازانی چھڑیاں
او کہہ گئے نے کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جالڑیاں سب سے آرا ہو آلہ ہمارا نبی سب سے آلہ ہو آلہ ہمارا نبی سب سے آلہ آخری گل سنو منو عظمت اہل بیت دے حوالے نال ایک بندے نے کیا ہے وہ ساڈے نال ہی ساتھی سی ایک گل آخری سنو پھر دعا کرنے اے میں بھائی شہباز صاحب اے محلہ لوہارا 11 ربیع الاول شریف دی رات نو ادو بھی بڑی مصروفی ہے تے میں کیر علی تقریر پہ کراں تے او بندے دا مگرو فون پہ آوے 11 بجے دا ٹائم سی چونکہ ٹائم انہاں دا پورا ہو گیا سی ہن جلسے والے مینوں نے سن اٹھن دے او فون کر کے نہ آخر دعا ہو گئی لنگر بھی کھا کے لوگ گھراں چلے گئے او بندہ آندا ہے میرا جنازہ نکل گیا میں کہ ٹینشن نہیں لینی ساؤنڈ تے نہیں نہ چکیا آندا نہیں چکیا گیا میں کہ تو ساؤنڈ لا ساڈا کام ہے تقریر کرنا جنہاں دی تقریر کرنی انہاں بندیاں نو آپ بھائی وجدان جوید صاحب اللہ تعالیٰ اس توڑے ساؤنڈ کے اندر وجدان ساؤنڈ سسٹم اللہ تعالیٰ اس ساؤنڈ کے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے پورے پاکستان کے اندر بھائی شان صاحب پورے پاکستان کے اندر اے ماشاءاللہ ساؤنڈ اپریٹ کر رہے ہیں اللہ تعالیٰ انہاں دے روزگار دے اندر برکت عطا فرمائے تو میں گل کر رہے ہیں حضرت غازی عباس علمدار جی وفاد پیکر غازی عباس علمدار مدینہ شریف دیاں گلیاں نبی صاحب اگے آ جاؤ اور جنہاں نو ساڈا ذکر نسی پچنا اٹھ کے ٹر گئے نے اٹھ کے ٹر گئے نے جنہاں نو نسی پچنا مولوی صاحب ایتھے تشریف لے آؤ مشتاق صاحب میں کولوں ہو کے تہاڈی زیارت کراں تسی ماشاءاللہ باشرہ بھی ہو تے حضور دے عاشق رسول بھی توجہ چاہنا مدینہ آخری گل ہے توجہ مدینہ شریف دیاں گلیاں تے حضرت مولا غازی عباس مدینے دیاں گلیاں چو گزر رہے نے کسے حضرت غازی عباس نو روکیا یا غازی عباس رکیا جے میں خیر ہے اپنا تعارف کراؤ حضرت غازی عباس آندے نے میں پاک زہرہ دے پتران دا نوکر پاک زہرہ دے بچیاں دا نوکر لوکاں در او بیٹا لوگ حضرت غازی عباس علمدار نو آکھیا تسی اپنا تعارف نہ کرایا کرو تہاڈا بابا تے تہاڈے آقا مولا حسن تے حسین دا بابا بھی ایک کے تسی تعارف انج کرایا کرو عباس بن علی بن ابو طالب جناب عباس علمدار آندے نے اوے لوکو تسی میرا بابا تے میرے مالکاں دا بابا میں دیو میرا بابا جڑا ہے میرے مالکاں دا بابا ہے کہ پر میری ماں ہو رہے انہاں دی ماں ہو رہے انہاں دی ماں جڑی ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ عتیقہ پورے نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا جناب غازی عباس علمدار آندے نے میری ماں ام البنین نے آکھی آئے عباس تینوں جو لبے تیرے زہرہ دی غلامی کر کے لبائے عباس تے تمہیں کچھ لینے انہاں دی غلامی وچ روی وچ دنیا بھی کامیاب ہو جائے گا وچ قبر بھی کامیاب ہو جائے گا تے حضرت غازی عباس آندے نے حضور نے فرمایا یا غازی عباس فاطمہ الزہرا جنتی عورتاں دی سردار نے کائنات علیو جناب عباس علمدار آندے نے مینوں جو لبے تیرے زہرا دی غلامی کر کے لبائے تو شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کیا ہے عظمتیں مل گئی ہے عباس سے پوچھو لوگو عظمتیں مل گئی ہے عباس سے پوچھو لوگو حضرت عباس کی آدھے نے میں گدا ہے در زغرا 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 ہوں بتانا لوگوں
عظمت آل نبی بھول نہ جانا لوگوں۔ حضرات کون اہل بیت جنہ دے متعلق حضور نے فرمایا اوہ لوگوں جنہیں حسین نال پیار کیتا انہیں میں محمد نال پیار کیتا۔ حضرات جنہ دے متعلق حضور نے فرمایا ہے حسین منی وانا من الحسین، جنہ دے متعلق حضور نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، انہاں دا نام مولا حسن ہے مولا حسین ہے۔ حضرات شاعر نے بڑے کمال دی عکاسی تے ترجمانی کر کیا ہے گر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے، میرا تعارف کی ہے بھائی حاجی شباز چیمہ صاحب دا تعارف کی ہے، مولوی شرف صاحب دا تعارف کی ہے، حاجی مشتاق صاحب دا تعارف کی ہے، بھائی محمد شان علی بس کی تعارف ہے، اے جنہ پروگرام سجایا اینا دا تعارف کی ہے، میں دسنا کی تعارف ہے میں گدا ہے در زغرا، میں گدا ہے در زغرا، میں گدا ہے در زغرا، گر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے، کوئی تعارف ہے میں گدا ہے در زغرا، میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں، میں گدا ہے در زغرا، میں گدا ہے۔ ایک دفعہ تسی بھی بازو لہرا کے مولا حسن حسین دا ذکر کر نماز تے تیار ہو جاؤ۔ حضرات کون حسین جنہوں گڑتی رسول نے آپ دیتی ہے، خدا نام مولا حسین ہے، جنہوں نبی نے کندیاں دے سوار کیتا ہے، خدا نام مولا حسین ہے، جنہوں نبی نے زلفہ پڑھائیاں نے لے شہزادیاں آج جتر جتر تو موڑے گا تیرا نانا ادھر ہی موڑ جائے گا۔ خدا نام مولا حسین ہے جن نے کربلا بسایا ہے، خدا نام مولا حسین ہے جن نے اکبر کو کھایا ہے، خدا نام مولا حسین ہے جن نے عباس علمدار راہ خدا دیتا ہے، خدا نام مولا حسین ہے جن نے رب دا قرآن بچایا ہے، خدا نام مولا حسین ہے جن نے نیزے دی نوک تے چڑھ کے قرآن سنایا ہے، خدا نام مولا حسین ہے، اور جدے دروازے تو کدے سائل خالی نہ جاوے، خدا نام مولا حسین ہے جن نے ماں سہرہ دے دودھ دی لاج رکھی ہے، خدا نام مولا حسین ہے، اور جدے دروازے تو کدے سائل خالی نہ جاوے، خدا نام مولا حسین ہے، اور جن نے نانے دے پادے نو پورا کیتا ہے، خدا نام مولا حسین ہے جن نے مولویاں دیا نوکریاں بچائیاں نے، خدا نام مولا میں گدا ہے در زغرا، میں گدا ہے در زغرا، میں گدا ہے در زغرا۔ حضرات ایک دن میں مرنا تسا مرنا، تسا اپنی وصیت کی دیئے، میں قریبیاں نو اپنی وصیت کی دیئے، میں آکھیا ہے جدو میرا جنازہ جھکے آ جائے گا، جنازے دے اندر راگیر بھی ہونگے، او پوچھن گے مرن والا کون ہے، بڑے بڑے علماء ہونگے، بڑے بڑے فقہاء ہونگے، بڑے بڑے سجادہ نشین ہونگے، حضرات مدرسے دے طلباء بھی ہونگے، جنہ دے پیرا تھلے فرشتے پر بچھاندے نے، ہر مکتبہ فکر دے لوگ آ جانگے، چلو اسی بھی اجتماعی جنازے جی شامل ہو جانے، کوئی دی اللہ دا ولی آیا ہوئے گا، بڑے بڑے علماء
علماء آن گے، بڑے بڑے فقہاء آن گے، حضرات لوگ پوچھن گے یہ مرن والا کون ہے؟ اوے نا یا کیا جے؟ راگیر بھی پوچھن گے کون ہے؟ میری چار پائی والی اشارے دے دے کیا جے؟ وہ گدھا ہے در زہرا، یہ گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، عظمتیں مل گئی ہیں عباس سے پوچھو لوگوں، عظمتیں مل گئی ہیں عباس سے پوچھو لوگوں، حضرت عباس کی آدھے نے میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے۔ ایک دفعہ تسی بھی بازو لہرا کے ہاتھ لہرا کے آنکھوں میں گدھا ہے در زہرا، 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 کر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے؟ ایک کوئی تعارف ہے میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے۔ اے مدینے دیا تاجدارا اسی غلام رات دا کافی ویلا بیت گیا ہے، اسی تیرے نبی دی آل دا ذکر پہ کرنے لجپالا میری زبان پہ عمل بھی چنگے نہیں، لجپالا میں بڑا گناہگارا، بڑا سیاکارا، لجپالا اسی قدم قدم پہ گناہ کرنے اسی سیاکارا، اسی مردمانا، میں گدھا ہے در زہرا۔ خدا دی قسمیں مر جانا دنیا تو ٹر جانا ہے، بندہ ہوئی کامیاب ہونا ہے جڑا حضور دی اہل بیت دی محبت رہ کے دنیا تو جائے گا۔ خدا دی قسمیں وچ دنیا بھی کامیاب ہو جانا ہے، وچ قبر بھی کامیاب ہو جانا ہے۔ میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، میں گدھا ہے در زہرا، نت انجکالو صدا بشدا روے دے رات مارا یا رسول اللہ، صدا بشدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا بشدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہو گزارا یا رسول اللہ، تسی بھی آکھو جتھے ہو دے غریباں دا گزارا یا رسول اللہ۔ لجپالا اسی بڑے گناہگارا، بدمالا اسی قدم قدم تے گناہ کرنے سونے عمل بھی پلے کوئی نہیں، پر اسی تیرے غلام، اسی تیری آل دے غلام، کرم کی نظر ہم پر خدا را یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا
بخارا تمہارا اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے حضرات اللہ تعالیٰ دی عظیم بارگاہ دے اندر دعائے دنیا تے رویے تے تاں حضور دی اہل بیت دی غلامی وچ قبر جائیے انہاں دی غلامی جائیے خدا دی قسمیں بیڑا پار ہو جانا آخر تے گزارش ہے نماز پڑھیا کرو قرآن پڑھیا کرو خدا دی قسمیں زندگی دا کوئی نہیں پتا جلسے دا مقصد پھر پورا ہونا ہے جدو اسا قرآن پڑھنا ہے تے نماز پڑھنی ہے پھر ساڑھے جلسے دا مقصد پورا ہونا ہے چونکہ نماز فرض ہے نماز پڑھیا کرو اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے ایک دفعہ پھر دعا کرنے میری دعا تو یا کسی دی دعا دی وجہ تو اللہ ساڑھا بیڑا کر چھڑے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ یا الہ العالمین اساں تیرے پیارے حبیب علیہ السلام دا ذکر خیر کیتا ہے یا اللہ اس ذکر نو اپنی بارگاہ دے اندر قبول فرما اس طرح سانو اپنا تے اپنے یار دا ذکر کرنے دا توفیق عطا فرما یا الہ العالمین اللہ اس ذکر دا صدقہ یا اللہ ساڈی حاضری قبول فرما لے یا الہ العالمین اللہ بے نمازیاں نو 5 وقت با جماعت نمازی بنا اللہ قرآن پڑھنے دی اس نے عمل کرنے دی توفیق عطا فرما یا الہ العالمین اللہ کملی والے دی جس گھڑی نو آمد ہوئی اللہ اس گھڑی دا صدقہ یا اللہ جس ماول میرے آقا تشریف لیا ہے اللہ اسی اماں دا واسطہ یا اللہ اساں سنے ہیں قبر دے اندر سرکار نے آنا ہے یا اللہ جدوں اسی قبر وچ جائیے اللہ سانو اپنے آقا نو پہچانن والیاں نظراں عطا فرما چھڈی یا اللہ سی تیرے نبی دی لاڈلی امت یا اللہ گناہگار امت اللہ سیاکار امت اللہ اسی قدم قدم تے گناہ کرنے ہاں یا اللہ پہلی امتاں جدو گناہ کر دیاں سن انہاں دیاں شکلاں تے انہاں دے دروازیاں تے لکھ دیتا جاندا سی انہیں فلاں فلاں گناہ کیتے پر میرے مولا سی کیڑا کیڑا گناہ نہیں کر دے یا اللہ سامنے بھی گناہ کرنے ہاں اللہ چھپ کے بھی گناہ کرنے ہاں یا اللہ تیریاں رحمتاں ساڑے گناہاں نو ڈکی جاندیاں نے اللہ قادے تو ڈکی جاندیاں نے مولا نے کی نہیں کیتی بے شک ہاں مجرم پر امتی یار دا سمجھ کے امتی یار دا سمجھ کے بری کر دے تینو تیری مختاری دا واسطائی سب دی کھوٹی تقدیر نو کھری کر دے اللہ اے عشق لے کے محبت لے کے تیرے یار دے دیوانے آئے اللہ میں دے نہ دے دلا دے بھیتنیاں جاندہ پر مولا تو تی عالم الغیب یا اللہ انہاں جو کوئی بیمار ہوئے گا یا اللہ کوئی پریشان ہوئے گا یا اللہ کوئی دکھی ہوئے گا اللہ کوئی بے اولاد ہوئے گا اللہ کئیاں دیاں بچیاں غریبی دی وجہ نال گھراں وچ عمراں گزار دیاں ہوں یا اللہ بڑے دکھی تیرے نبی دی عاشق نے یا اللہ انہاں دی حاضری قبول فرما لے یا اللہ سب دی حاضری قبول فرما لے اللہ کملی والے دیاں زلفاں دا واسطہ اللہ سونے دے ول فجر دے چہرے دا واسطہ اللہ ید اللہ دے گورے گورے ہتھاں دا واسطہ اللہ اس پیو دی کی زندگی ہے اج دیاں اکھاں دے سامنے او دا جوان پتر تڑپ جائے علی اکبر دی لاش دا واسطہ اللہ کربلا دے شہیداں دا واسطہ اللہ کربو بلا دے میدان وچ جڑی اپنے بابے نو واجا مار دی رہی ہے اللہ حسین دی ننی دی سیدہ سکینہ دے غاڑیاں دا واسطہ علی اصغر دے ننے دے لاشے دا واسطہ اونو محمد دے بچپنے دا واسطہ اللہ اس پیو دی کی زندگی ہے اج دیاں اکھاں دے سامنے او دا جوان پتر تڑپ جائے علی اکبر دی لاش دا واسطہ اللہ میرے ہاتھ بھی اس قابل نہیں اللہ زبان تے عمل بھی اس
قابل نہیں یا اللہ انہاں وچوں کوئی نیک ہوے گا اللہ کسے دی آمین دا صدقہ اللہ سب دی حاضری قبول فرما لے اللہ سب دی حاضری قبول فرما لے یا اللہ اس محفل نو اپنی بارگاہ دے اندر قبول فرما یا اللہ اس محفل دی انتظامیہ نو اللہ دے دگنی رات شکری ترقی عطا فرما تیرے نبی دے میلاد سجان دے رہن یا اللہ انہاں دے روزگار دے اندر برکتاں عطا فرما کملی والیا کرم دا خیویلا کر دے کرم یتیمہ دا واسطہ ہی تیرے نام نہ لگ دیا خین جڑیاں شانہ والیاں میمہ دا واسطہ ہی لال علی دے خین جو لاڈلے تینوں نہ کریمہ دا واسطہ ہی مولا سب دے کرم دی چھاں کر دے تینوں امی خلیمہ دا واسطہ ہی الہی مدینہ طیبہ کعبۃ اللہ دی زیارت نصیب فرما اللہ میرے ملک دی خیر فرما یا اللہ اسلام دا بول بالا فرما یا اللہ زندہ رکھی تے شان دے نال اللہ موت آوے تے ایمان دے نال الہی جنہ جنہ تیرے محبوب دی اس محفل دے اندر حصہ ڈالیا ہے یا اللہ علماء دی خدمت کیتی ہے شناخانہ دی خدمت کیتی ہے یا اللہ انہاں دے روزگاراں دے اندر برکتاں عطا فرما یا اللہ بھائی محمد شان علی صاحب یا اللہ ودی کرے نہ دے انتظام محفل یا اللہ ذاتی عقیدت نو قبول فرما یا اللہ بھائی شبان چیمہ صاحب عشرہ صاحب یا اللہ جڑے جڑے تیرے نبی دے میلاد میں جا کے یا اللہ خوشی دا اظہار کر کے اللہ محفل نو سجائے اپنی بارگاہ قبول فرما یا اللہ انہاں دا دین دنیا بہتر فرما اللہ انہاں دی آخرت بہتر فرما یا اللہ اس پوری بستی تے محلے تے اپنا کرم فرما اللہ سانو پنجگانہ نماز پڑھن دی توفیق عطا فرما یا الہ العالمین اللہ جب تمہیں واپسی ہو یا اللہ ہم سب کے لب پہ ہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین مصطفیٰ جان رحمت پہ ہو سلام شمع بز میں ہدایت پہلا ہو سلام شمع بز میں ہدایت پہلا ہو سلام جس سوہانی پاکا چاند جس سوہانی گھڑی چمکاتا پاکا چاند اس دل افروز ساتھ پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا کھو سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نے کہا عنایت پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بز میں ہدایت سلام مجھ سے خدمت کہ قدسی کہے ہر رضا یا
सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका सलावतुल्लाह अलैका या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। एक और अर्ज़ करे हम मेरे मौला जब मरे हमें कलमा आपका पढ़े हमें या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। अस्सलाम खुदा के लाडले और प्यारे रसूल ये सलाम आज जाना हो कबूल। शरीफ आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलाम सय्यदिना व मौलाना मुहम्मद व आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अल्लाहुम्मा रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। इलाहुल आलमीन नमाज़ इशा से लेकर अब तक जो भी कलिमात खैर पढ़े गए, तिलावत कुरान पाक हुई, नात रसूल मकबूल पढ़ी गई, हुजूर की मदह सराई की गई, अल्लामा साहब ने वाज़ो नसीहत फरमाई और साथियों ने सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह अस्तगफिरुल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह की तस्बीहात कही। सब तेरी बुलंद बारगाह में पेश करते हैं, कबूल फरमा। करीमा का अलैहिस्सलाम की बारगाह में पेश करते हैं, कबूल फरमा। हुजूर की बारगाह में पेश करते हैं, कबूल फरमा। मालिक पढ़ने सुनने में को कमी पेशी हो गई, आका नामदार मदनी ताजदार हुजूर सरवर कायनात जनाब सय्यदना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदके से हमारी खताओं को माफ़ फरमा और इलाहुल आलमीन आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के दर्जात को मज़ीद बुलंदियाँ अता फरमा। जमी अंबिया, जमी अहले बैत अतहार, असहाबे कराम, ताबईन, तबा ताबईन, आले पाक, औलाद पाक, अज़वाज मुतहहरात, जमी उलमाए अहले सुन्नत जो इस दुनिया फ़ानी से चले गए, औलियाए उज़्ज़ाम जितने भी सिलसिलों के बुजुर्गान चले गए, ख़ुसूसन बिलख़ुसूस उम्मत मुहम्मदिया में से जितने मुसलमान चले गए और जिन अहबाब ने ये कावश की हाज़रीन के साथ तल्लक़ रखने वाले जो चले गए, मालिक सब की बारगाह में इस कलाम का स्वाब पेश करते कबूल व मंजूर फरमा। सब की बख्शिश व मग़फ़िरत फरमा इलाहुल आलमीन, सब की बख्शिश व मग़फ़िरत फरमा। मालिक अपनी इस महबूब अलैहिस्सलाम की महफ़िल मिलाद का सदका इलाहुल आलमीन मकरूज़ों को कर्ज़े से रिहाई अता फरमा, बे औलादों को साहिब औलाद बना, औलाद वालों की औलाद को फरमा बरदारी की तौफीक अता फरमा। अस्पतालों में, घरों में, हाज़रीन में जहाँ कहीं को मुसलमान बीमार है, जितने साथी तशरीफ़ फरमा इनके ज़हनों में जो जो लोग बीमार हैं, मालिक इस महफ़िल मिलाद की बरकत से सब बीमारों को शफ़ा अता फरमा। उम्मत मुहम्मदिया में से जितने मुसलमान फौत हो गए, ख़ुसूसन बिलख़ुसूस हाज़रीन के साथ तल्लक़ रखने वाले जितने लोग इस दुनिया फ़ानी से चले गए, सब की बख्शिश व मग़फ़िरत फरमा।
الہ العالمین تو بہتر جانتا ہے، جو ہم نے مانگا بن مانگے عطا فرما، اور جو ہم نے مانگا ہے وہ بھی عطا فرما، جو نہیں مانگ سکے جو ہمارے لیے بہتر ہے وہ بھی ہمیں عطا فرما۔ الہ العالمین تو سینوں کے رازوں سے واقف ہے، کتنے لوگ دور دراز سے چل کر کے آئے، سب کو برکتوں سے مالا مال فرما۔ مالک اس محفل کی برکت سے ہماری نظروں کو حیا عطا فرما، سوچوں کو پاکیزگی عطا فرما، اور خیالوں کو طہارت عطا فرما۔ کلمہ ہو منظور، ہر بلا ہو دور، جب دمے ہو واپسی یا اللہ، لبے ہو لا الہ الا اللہ، لا الہ لا حسبی ربی